اے ہوئی توحید ہے جدے واسطے نبی علیہ السلام نے اپنے دندان مبارک شہید کروائے. اسے توحید واسطے نبی علیہ السلام تے گندگی گرائی گئی. اسے توحید واسطے نبی علیہ السلام دے قتل دے پروگرام بنے. اسے توحید واسطے نبی علیہ السلام دے شعب ابی طالب دے اندر درختاں دے پتے کھا کے گزارا کرنا پیا. اسے توحید واسطے نبی علیہ السلام نو طائف دے اندر پتھر مارے گئے. اسے توحید واسطے نبی علیہ السلام نو آپ دی بیٹیاں دی وجہ تو اذیتاں پہنچائیاں گئیاں. اسے توحید واسطے نبی علیہ السلام دے صحابہ اکرام نو طرح طرح دی سزاواں دے اندر مبتلا کیتا گیا. اسے توحید واسطے میرے نبی دے یاراں نو سولی چڑھا دیتا گیا. اسے توحید واسطے حضرت بلال حبشی دے گلے دے اندر رسا ڈال کے انہاں نو مکہ دے بازاراں دے اندر گسیٹیا جاندا. اسے توحید واسطے نبی علیہ السلام دی پیاری صحابیہ سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہا انہاں دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے. ایک لات ایک اونٹ نال بن کے, دوسری لات دوسرے اونٹ دے نال بن کے انہاں نو مخالف سمت دے اندر چلا دیتا گیا اور جسم نو دو حصیاں دے اندر تقسیم کر دیتا گیا. اور میرے محترم بھائیو ایسے توحید واسطے نبی علیہ السلام نو مکیوں ہجرت کر کے مدینہ جانا پیا. لیکن ویکھو نا اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بھی وضاحتاں فرمائیاں. سیرت نگاراں نے مفسرین نے میرے نبی دی سیرت تے کتاباں لکھیاں کہ نبی علیہ السلام جدوں مدینیوں واپس فاتحانہ انداز دے اندر مکہ دے اندر داخل ہوندے نے, او مکہ او بیت اللہ جنوں اللہ رب العالمین نے خالصتاً اپنی عبادت واسطے تعمیر کروایا سی, اس بیت اللہ دے اندر 360 بت رکھے ہوئے سی. نبی علیہ السلام بیت اللہ دے اندر داخل ہوندے نے اور اپنی چھڑی دے نال بت گرائی جاندے نے اور پڑھی جاندے نے جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا. جاء الحق وزہق الباطل, حق آ گیا تے باطل مٹ گیا. حق تو مراد اسلام ہے, حق تو مراد توحید ہے, باطل تو مراد شرک ہے, باطل تو مراد جناب غیر اللہ دی عبادت ہے. فرمایا جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا. میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکھر ہلائی صلی اللہ علیہ وسلم. میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکھر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بڑے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی. بڑے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی. اے ساڈے معبوداں دا بے ادب جم آئے لئی پھردا اکو خدا دی خدائی. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میرے محترم بھائیو سب تو بڑی نعمت
او اسلام دی توحید والی نعمت ہے تے اللہ دے کولوں دعاواں کریا کرو، اللہ زندہ رکھی توحید تے موت آئے توحید دی حالت دے اندر۔